اگر جنت وچ جانا ہے تو اہل بیت کی محبت بھی ضروری ہے. یاد رکھیو حدیث پاک میں اندر ہوتا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اگر کوئی بندہ اپنی ساری زندگی حجر اسود اور مقام ابراہیم کے درمیان اینا زیادہ فرق نہیں گا مکہ المکرمہ دے وچ نبی پاک نے فرمایا کہ حجر اسود اور مقام ابراہیم کے درمیان اگر کوئی بندہ ساری زندگی عبادت کردیا گزار دے ساری زندگی ان دونوں مقامات کے درمیان نماز پڑھے روزے رکھے زکاتیں ادا کرے صدقے ادا کرے اور تو ساری زندگی کھلو گے اللہ تعالیٰ کی عبادت کرے نوافل پڑھے روزے رکھے فرض نمازاں پڑھے کچھ بھی کرے اللہ تعالیٰ نو راضی کرن دا ہر ہیلا کر لوے لیکن موت دے وقت اس بندے دے دل دے وچ میری اہل بیت دا بغض ہویا نا اگر میری اولاد دا میری اہل بیت دا بغض ہویا تو قیامت والے دن اللہ تبارک و تعالی اس بندے نو جہنم دی گہرائی کے اندر سٹے گا. اللہ فرمائے گا پاویں ساری زندگی میری عبادت کرتا رہے ریاضت کرتا رہے روزے رکھتا رہے نوافل پڑھتا رہے لیکن موت دے وقت اس بندے دے دل دے وچ میری نبی دی آل دی محبت نہیں سی بلکہ بغض لا کے مرے ہے تے میں اس بندے نو کیویں جنت چ جان دیواں. حضرات جنت وچ جانا ہے تے اہل بیت دی محبت ضروری ہے. اللہ تعالیٰ دی بارگاہ کے اندر دعا ہے کہ اللہ تبارک و تعالیٰ سانو اہل بیت دی محبت دے نال سرفراز فرمائے اور کل بروز قیامت نبی پاک صلی اللہ علیہ وسلم کی شفاعت کبریٰ عطا فرمائے اور سید الشہداء امام حسین رضی اللہ تعالیٰ عنہ اور آپ دے جان اشارہ دے درجات اندر بلندیاں عطا فرمائے. آمین بجاہ نبی الامین صلی اللہ علیہ وسلم.